يعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا وجعلنا سراجا وهاجا صدق الله العلي العظيم الصلوات اللهم صل على محمد وعلى محمد يا محمود بحق محمد يا علي بحق علي يا فاطر السماوات بحق فاطمة يا مسنا بحق الحسن عليه السلام يا قديم الإحسان بحق الحسين عليه السلام إلهي اس مجلس آزانوں قبول فرما بانیاں نے مجلس دی توفیقات خیر چیز عطا فرما اپنے خزانے چو وسیع رزق حلال عطا فرما اس گھر تے اپنے خصوصی رحمتاں دا نزول فرما مالک انہوں نے پریشانیاں دور فرما دن دگنی رات چگنی ترقی عطا فرما الہی صدقہ محمد اور آل محمد دی عزت و عظمت دا اتنے مومنین و مومنات دنیا تو چلے گئے بالخصوص بانیاں نے مجلس دے مومین جڑے دنیا تو چلے گئے مولا انہاں دے درجات بلند فرما حاضرین دے مرحومین دے درجات بلند فرما الہی صدقہ محمد اور آل محمد دی عزت و عظمت دا سانو سارے نوں موت تو پہلے حج و زیارت نصیب فرما بارہویں عقدی زیارت نصیب فرما انہاں دے ظہور تاجیل فرما ساڈیاں دعاواں نوں قبول فرما دعاواں قبول بے حق علی و بطول برحمتک یا ارحم الراحمین اپنی اپنی دعاواں دی قبولیت دی خاطر بارہویں عقد ظہور دی تاجیل دی خاطر بلند تر صلوات
بند کر دے کر بریک لا دیو. میں پہلے پڑھ لوں.